سندھی وچ بول یا پنجابی وچ بول سندھی وچ بول یا پنجابی وچ بول بول گجراتی یا مواتی وچ بول فارسی چ بول پاویں عربی چ بول بول انگریزی یا مراٹھی چ بول بول انگریزی یا مراٹھی چ بول سارے دی اللہ ہے پکار سندا وارو وار نہیں اکو وار سندا وارو وار نہیں اکو وار سندا او نہیں کہندا ٹھہر جاؤ قصور والے او نہیں کہندا ٹھہر جاؤ قصور والے تسی پہلا بولو پسرور والے خاکی ناری چپ پہلے نور والے خاکی ناری چپ پہلے بولو نور والے نہ آنکھیں نیڑے آجو دور والے نہ لین نہ کتار نہ تو تکرار نہ ویڑا مخصوص نہ کوئی منگل توار اے فیصلہ بادیوں کل مکن لگی ہے نہ لین نہ کتار نہ تو تکرار نہ ویڑا مخصوص نہ کوئی منگل توار انہوں جدو بھی پکارو اے گل مکن لگی ہے انہوں جدو بھی پکارو او پکار سندا انہوں جدو بھی پکارو او پکار سندا جبار تے غفار تے ستار سندا ہن جڑا میں شعر پڑھن لگا وا الحمدللہ میں جگہ جگہ تے پڑھ چکیا وا ماشاءاللہ ساڈے بہت ہی پیارے ساتھی حاجی محمد شیخ بلال صاحب ماشاءاللہ حاجی اللہ دا گھر دی زیارت کر کے آئے ماشاءاللہ دعا کرو اللہ پاک انہاں نوں اپنے گھر دی پھر زیارت نصیب فرمائے اور اللہ پاک انہاں دے نال سانوں بھی اپنے گھر دی زیارت نصیب فرمائے اچھی آمین کہہ دیو اللہ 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 پھر بلا لے دوبارہ تے نہیں تے جی لگدا کیوں شیر پنجاب صاحب لگدا ہے کہ نہیں لگدا اللہ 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 پھر بلا لے دوبارہ تے نہیں تے جی لگدا ماشاءاللہ شیر پنجاب صاحب بھی بڑے حج تے عمرے کر کے آئے نے اللہ پاک انہاں دے حج تے عمرے قبول فرمائے اللہ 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 پھر بلا لے دوبارہ تے نہیں تے جی لگدا اللہ پھر بلا لے دوبارہ اللہ پھر بلا لے دوبارہ تے نہیں تے جی لگدا کر رحمت دا کوئی اشارہ تے نہیں تے جی لگدا اللہ پھر بلا لے دوبارہ سکدا جو لطف اٹھائے نے کعبت جو پھر جڑے چکر ملائے نے بھول نہیں میں سکدا جو لطف اٹھائے نے ہے اکھیاں دے وچ سارا ہے اکھیاں دے وچ سارا ہے اکھیاں دے وچ سارا تیرے حرم دا پاک نظارہ تے نہیں تھے جی لگدا اللہ پھر بلا لے دوبارہ السلام